عالم دین حضرت مولانا محمد دین ندیم صاحب امیر مرکزی جمعیت ضلع حافظ آباد، انہوں نے میں دعوت خطاب دینا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، أما بعد فيا أيها الناس إن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين۔ یا الہی میری تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں، یا الہی میری تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں، اگر توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں۔ یا الہی میری تمنا ہے کہ جب تک میرے جسم میں جان رہے، کچھ رہے یا نہ رہے، میری زباں پہ تیرا قرآن رہے۔ یا الہی میری تمنا ہے کہ تعلیم قرآن عام ہو جائے، ہر پرچم سے اونچا پرچم اسلام ہو جائے۔ تمنا ہے کہ ہر مسلم کا دل پر نور ہو جائے، یہی مقصد زمانے سے جہالت دور ہو جائے۔ حمد و ثنا اللہ رب العالمین واسطے خاص ہے۔
اس مال کے عرض و سما دا جتنا بھی شکر ادا کیتا جائے تھوڑا ہے، کیونکہ اس رحیم و کریم ذات دے انعامات اور احسانات بہت زیادہ نے۔ دعا ہے کہ اللہ کریم ہر حال دے اندر سانو اپنا شکر ادا کرن دی توفیق نصیب فرمائے۔ درود و سلام سید کائنات امام الانبیاء احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے، جنہاں اللہ تعالی نے کائنات دی رشد و ہدایت واسطے منتخب فرمایا اور اس کائنات اندر سب تو عرفہ اور اعلیٰ مقام عطا کیتا۔ دعا ہے کہ اللہ رب العالمین سانو سب نو پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم دی تابعداری اور فرما برداری کرن دی توفیق عطا فرمائے۔ اس قسم دے دینی اور مذہبی پروگراماں دے انعقاد دا مقصد قطعاً کسی تے کیچڑ اچھالنا یا کسی فریق مخالف نو زج کرنا نہیں ہوندا، بلکہ مسلماناں نو انہاں دا بھلیا ہویا سبق یاد کرانا مقصد ہوندا ہے۔ اج دی عظیم الشان پیغام اسلام کانفرنس جو کہ ٹھٹھا حشمت دے اندر انعقاد پذیر ہے، اور وہ ساتھی او دوست مبارکباد دے مستحق نے جنہاں نے اتنا عظیم الشان پروگرام منعقد کر کے دوستانو دعوت دیتی ہے اور علماء کرام نو بلایا ہے۔ دعا ہے کہ اللہ تعالی انہاں تمام ساتھیاں دا ایک کانفرنس منعقد کرنا، انتظامات کرنا اللہ تعالی قبول و منظور فرمائے۔ قرآن مجید دے 30ویں پارے دے اندروں چند آیات میں تواڈے سامنے خطبہ مسنون تو بعد تلاوت کیتیاں نے۔ اس دا لفظی ترجمہ سماعت کرو۔ اللہ تعالیٰ نے فرمایا الم نجعل لہ عینین، اے انسان کیا میں تینوں دو اکھاں نہیں عطا فرمائیاں؟ یہ سوالیہ جملہ ہے۔ وَلِسَانًا وَشَفَتَيْن، ایک زبان اور دو ہونٹ نہیں عطا فرمائے؟ وَهَدَيْنَاهُ النَّجْدَيْن، اور دو گھاٹیاں دی طرف اچھائی اور برائی دی طرف کیا تیری رہنمائی نہیں کرائی؟ یا بعض مفسرین دے مطابق وَهَدَيْنَاهُ النَّجْدَيْن، اے انسان کیا تیری خوراک واسطے تیری ماں دے وجود دے اندر اسی دودھ دے دو چشمے نہیں چلائے؟ حضرات پیچھے والے دوست جڑے نا لائٹ تیز دی وجہ تو نظر نہیں آ رہے، میں گزارش کراں گا کہ ساتھی تھوڑے جے قریب آ جائیں۔ پیچھے لائٹ دا انتظام کرنا چاہیے تاکہ وہ ساتھی نظر بھی آن کیڑے کیڑے دوست بیٹھے نے۔ اللہ رب العالمین، بس نعرے دی ضرورت نہیں، اللہ تعالیٰ ساڈا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ اللہ تعالیٰ نے قرآن مجید دے اس مقام عظیم دے اندر ساڈے کولوں اس بات دا سوال کیتا ہے، پوچھے ہے، اور جو سوالیہ جملہ ہوئے اس دا جواب دینا بھی ضروری ہے۔ الم نجعل لہ عینین، کیا اللہ نے انسان نو دو اکھاں نہیں عطا فرمائیاں؟ بے جس نو اللہ نے اکھاں عطا فرمائیاں نے او بولے، جنہوں نہیں عطا فرمائیاں او نہ بولے۔
اللہ نے سانو دو اکھاں عطا فرمائیاں نے. کتنی اکھاں نے؟ الم نجعل لہ عینین، فرمایا اسا انسان نو دو اکھاں عطا فرمائیں. ولسانن و شفتین، ایک زبان اور دو ہونٹ عطا فرمائے. زبانہ کتنیاں نے؟ زبان ایک ہے. آنکھیں اللہ نے دو عطا فرمائی، ہونٹ دو عطا فرمائے، کان دو عطا فرمائے، ناک کے نتنے بھی دو ہیں، ہاتھ بھی اللہ تعالیٰ نے دو عطا فرمائے نے، پیر بھی اللہ تعالیٰ نے دو عطا فرمائے نے. کیوں بھئی فرمائے نے کہ نہیں؟ یہ چیزاں اللہ نے عطا فرمائیاں نے. اور انہاں دے اندر طاقت کس نے پائی ہے؟ زبان دے اندر بولن دی طاقت، اکھاں دے اندر ویکھن دی طاقت، ہتھاں دے اندر پکڑن دی طاقت، پیراں دے اندر چلن دی طاقت، کناں دے اندر سنن دی طاقت کس نے پائی ہے؟ اللہ نے ہی پائی ہے. اور اللہ تعالی اگر اس طاقت نو واپس لے لوے، لے سکتا ہے کہ نہیں؟ اللہ لے سکتا ہے. اور کئی لوگ تساں دیکھے ہونگے، میں بھی دیکھے نے، جنہاں دیاں دو میں لتاں پیر موجود نے لیکن ایک قدم بھی چل نہیں سکتے. کئی لوگ تساں دیکھے ہونگے جنہاں دے دو ہاتھ موجود نے لیکن کوئی چیز پکڑ نہیں سکتے. کئی لوگ تساں دیکھے ہونگے جنہاں دے چہرے تے متھے تے دو اکھاں موجود نے لیکن نظر آؤندا. کئی لوگ ایسے دیکھے ہونگے جنہاں دے کان موجود نے لیکن کوئی بات سن دے. کئی لوگ ایسے دیکھے ہونگے جنہاں دے منہ دے اندر زبان موجود ہے لیکن ایک لفظ بھی بول سکتے. انہاں دے اندر طاقت پاؤن والا کون ہے؟ اللہ ہے. اور میں قرآن پاک دا جو مقام پڑھے ہیں نا، یہ دے اندر اللہ تعالیٰ نے فرمایا الم نجعل لہ عینین، اے انسان کیا تینوں دو اکھاں نہیں عطا فرمائیاں؟ ولسانن و شفتین، ایک زبان اور دو ہونٹ نہیں عطا فرمائے؟ دیکھیے ہاتھ اللہ نے دو عطا فرمائے نے، پیر دو عطا فرمائے نے، کان دو عطا فرمائے نے، اکھاں دو عطا فرمائیاں نے، نک دے نتنے بھی دو نے، ہونٹ بھی دو نے، زبانہ اللہ نے دو عطا کیتیاں. کیوں؟ کیا اللہ دو زبانہ عطا نہیں سی کر سکتا؟ بھائی جان میری بات سمجھنا، کیا اللہ دو زبانہ عطا نہیں سی کر سکتا؟ مکی صاحب دی لائٹ تھوڑی جی نا سامنے پہندی ہے، ساتھیاں دا بالکل نظر نہیں آتا. چلو ہن کچھ بہتر ہو جائے گا. اللہ بھئی توجہ میری طرف رکھنا، اللہ تعالی زبانہ دو عطا کر سکدا سی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن دو گلہ بندہ جو ہے انہیاں دو زبانہ اگ دیاں ہوں گی. حدیث پاک دے اندر موجود ہے جڑا دو گلہ بندہ ہے، دو گلہ بندہ سمجھ دے ہو، دو دو باتاں کرنا والا، مسجد دے اندر ہور بات کرے، بازار دے اندر جا کے ہور بات کرے، دکان تے بہ کے ہور بات کرے، کار اندر بہ کے ہور بات کرے، میرے کول ہور بات کرے، دوسرے بندے کول دوسری ہور بات کرے، دو دو باتاں کرنا والا انہوں کی آندے ہو؟ دو گلہ. ایمانداری نال دسو رہ نہ کرے آجے جڑا بندہ دو گلہ ہے وہ چنگا ہوندا ہے یا ماڑا ہے؟ وہ ماڑا بندہ ہے. اور اللہ تعالیٰ نے سانو ایک زبان عطا کر کے سمجھائے اے انسان جویں میں تینوں زبان ایک عطا فرمائی ہے تیری گل بات بھی ایک ہی ہونی چاہیے. کیوں بھی یہ بات سمجھ آندی ہے؟ ورنہ اللہ دو زبانہ دے دینا.
اللہ نے زبان ایک عطا فرما کے تینوں اور مینوں یہ بات سمجھائی ہے کہ اے انسان جی میں تینوں زبان میں ایک عطا فرمائی ہے تیری گل بات بھی ایک ہی ہونی چاہیے. دعا کرو اللہ سانو گل بات پکی اور ایک کرن دی توفیق عطا فرمائے. عربی دے اندر زبان نو لسان کیا جاندا ہے. کی کیا جاندا ہے؟ لسان. عربی دے اندر زبان نو لسان کیا جاندا ہے. اور نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم تو پوچھا گیا یا رسول اللہ من نجات، نجات کس بات دے اندر؟ انسان دی کامیابی اور فلاح کیڑی بات دے اندر ہے؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کف علیک لسانک، اپنی زبان تے کنٹرول رکھو، اے دے اندر تہاڈی نجات ہے. نجات کا دے اندر ہے؟ کف علیک لسانک، اپنی زبان نو کنٹرول دے اندر رکھو. ولیسعک بیتک، اور اپنے گھر نو وسیع سمجھو. وسیع سمجھن تو مراد کم کاج تو فارغ ہو کے گلیاں دے اندر چوکاں دے اندر پھٹیاں تے ایویں بہ کے فضول وقت نہ گزاریا کرو. اپنے بیوی بچیاں دی تربیت واسطے اپنے گھر وقت گزاریا کرو، اپنے گھر نو وسیع سمجھیا کرو. وَلْيَسَعْكَ بَيْتُكَ، اپنے گھر کو وسیع سمجھو. وَبْكِ عَلَىٰ خَطِيَّتِكَ، جو غلطیاں ہو جان، نافرمانیاں ہو جان، اللہ دیاں تو اللہ تعالیٰ ساڈیاں کوتاہیاں تے غفلتاں معاف فرما دے. فرمایا جو نافرمانیاں معصیتاں ہو جان انہاں تے اللہ دے سامنے رویا کرو کہ مولا گناہ ہو گیا ہے، تو معاف کرن والا ہے، سانو معاف نہ کریں تے ساڈی واہ کوئی نہیں، اسی کسے پاسے جوگے نہیں رہ جاندے، اللہ ساڈے گناہ معاف کر دے. اور اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر اس زبان دا ذکر فرمایا جنہوں لسان کیا جانتا ہے. قرآن مجید دے اندر اللہ نے لسان زبان دا ذکر فرمایا اور اس دنیا جہان دے اندر حقیقت ہے جو گل والا بندہ ہے، جو پکی زبان والا بندہ ہے، او دی ہر بندہ تعریف کر دے اور او دی ہر بندہ بات تے لبیک کہندا ہے کہ فلاں بندہ جھوٹ نہیں بولدا، فلاں بندہ غیبت نہیں کردا، فلاں بندہ چغلی نہیں کردا، فلاں بندہ کسے نال زبان نال زیادتی نہیں کردا. نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے سامنے ایک عورت دا ذکر کیتا گیا. کہ دا ذکر کیتا گیا؟ ایک عورت دا، ایک بی بی دا. یا رسول اللہ ان فلانتا تذکر من کثرت صیامہا و صلاتہا و صدقاتہا، فلاں عورت ہے بڑیاں نمازاں پڑھ دیئے، بڑے روزے رکھ دیئے اور صدقہ خیرات بھی بڑا کر دیئے. ایک عورت ہے تذکر من کثرت صیامہا و صلاتہا و صدقاتہا، وہ دیاں نمازاں بڑیاں نے، فرضی نمازاں تو بعد نفلی نمازاں بھی پڑھ دیئے اور فرضی روزیاں تو بعد نفلی روزے بھی رکھ دیئے، صدقہ خیرات بھی بہت زیادہ کر دیئے، فرضی زکاة تو بعد ید طولہ ہے اس دا لوگاں دے اندر غریباں دے اندر صدقہ خیرات خرچ کر دیئے. یا رسول اللہ بڑی نیک عورت ہے، نمازاں بہت زیادہ، روزے بہت زیادہ اور اللہ دے رستے دے اندر خرچ بھی بہت زیادہ کر دیئے. او دے اندر اللہ دے پیغمبر ایک چھوٹی جی غلطی ہے، نکی جی، توزی جیرانہا بلسانہا، زبان نال پڑوسیاں نو تنگ کر دی. زبان نال کی کر دی ہے؟ توزی جیرانہا بلسانہا، زبان نال ہمسایہ نو تنگ کر دیئے. میرے اور تہاڈے پاک پیغمبر نے فرمایا ہی فی النار، اے عورت جہنم دے اندر جائے گی. پھر ایک دوسری عورت دا ذکر کیتا گیا ان فلانتا تذکر من قلت صیامہا و صلاتہا و صدقاتہا. اللہ دے پیغمبر فلاں عورت نمازاں کم پڑھ دیئے، روزے کم رکھ دیئے، صدقہ خیرات کم کر دیئے. کم تو مراد نہ سمجھنا
کہ وہ فرضی نمازاں بھی پوریاں نہیں کر دی. کم تو مراد کہ صرف فرض پڑھ دیے, فرضی نمازاں پڑھ دیے, نفلی عبادت نہیں کر دی, صرف فرضی روزے رکھ دیے, نفلی روزے نہیں رکھ دی, صرف فرضی زکات دین دیے, نفلی زکات صدقہ خیرات نہیں کر دی. اللہ دے پیغمبر لیکن وہ دے اندر ایک خوبی ہے, لا تو زی جیرانہا بلسانہا, اپنی زبان نال پڑوسیاں نو تنگ نہیں کر دی. میرے پیغمبر نے فرمایا ہے یا فی الجنہ, میرے صحابہ گواہ ہو جاؤ وہ عورت جنت دے اندر جائے گی. اللہ میریاں بہناں بیٹیاں نو اس حدیث دا مصداق بنا دے. اللہ تعالی ساڈیاں بیٹیاں اور بہناں دے اندر حیا پیدا فرمائے, عزت آبرو دی حفاظت فرمائے. نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے زبان دی اچھائی اور زبان دی برائی حدیث پاک دے اندر بیان فرمائی ہے. جیدی اچھی زبان ہے او دا انجام اچھا ہوئے گا, جیدی بری زبان ہے او دا انجام برا ہوئے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا یستکمل ایمان عبد حتی یستقیم قلبہ, کسی بندے دا ایمان اتنی دیر تک مکمل نہیں ہو سکتا جدوں تک اس بندے دا دل صحیح نہ ہو جائے. لا یستکمل ایمان عبد, کسی بندے دا ایمان مکمل نہیں ہوندا حتی یستقیم قلبہ, حتی کہ اس دا دل صحیح ہو جائے, دل سیدھا ہو جائے. ولا یستقیم قلبہ حتی یستقیم لسانہ, اور کسی بندے دا دل اتنی دیر تک سیدھا اور صاف نہیں ہو سکتا جتنی دیر تک وہ دی زبان صحیح نہ ہو جائے. ساڑھے ماحول دے اندر یہ بات عام کہی جاندی ہے جی فلاں بندہ زبان دا تا کرخت ہے, غلط ہے, زبان دا کوڑا ہے لیکن دل دا صاف ہے. آندے ہو کہ نہیں؟ یہ بات عام کہی جاندی ہے کہ فلاں بندہ زبان دا غلط ہے, زبان دا کوڑا ہے, زبان نال غلط بیانی کر جاندہ ہے لیکن دل دا صاف ہے. حضرات اے بات حدیث دے خلاف ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جو حدیث مبارکہ میں بیان کی تھی ہے اے دے خلاف ہے. نبی کریم نے فرمایا کسی بندے دا ایمان مکمل نہیں ہو سکتا جب تک اس دا دل صاف نہ ہو جائے, دل سیدھا نہ ہو جائے, اور اتنی دیر تک دل صاف اور سیدھا نہیں ہو سکتا جتنی دیر تک اس بندے دی زبان سیدھی نہ ہو جائے. اللہ تعالیٰ نے موسیٰ علیہ السلام نو فرمایا, کینو فرمایا؟ موسیٰ علیہ السلام, اذهب الى فرعون, اے میرے موسیٰ فرعون ول جاؤ. کدے ول جاؤ؟ موسیٰ علیہ السلام نو فرمایا فرعون ول جاؤ, انہوں جا کے میری توحید اور اللہ دی توحید, اللہ تعالیٰ نے موسیٰ علیہ السلام نو فرمایا کہ جا کے فرعون نو اللہ دی مالک دی میری توحید دسو اور اپنی رسالت دے بارے اس نو آگاہ کرو. موسیٰ علیہ السلام نو جدو یہ ڈیوٹی لگائی گئی تو موسیٰ علیہ السلام اللہ دے کول دعا کر دینے, قال رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. حضرات پیار نال محبت نال انشاءاللہ ساڑھے مہمان علماء تشریف لے آدھے نے. اللہ تعالیٰ نے فرمایا موسیٰ علیہ السلام نو فرعون ول جاؤ میری توحید دا درس دیو, اور موسیٰ علیہ السلام نے اللہ کو دعا کی تھی قال رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. رب اشرح لی صدری, اے اللہ میرا سینہ کھول دے. کی کر دے؟ رب اشرح لی صدری, اے اللہ میرا سینہ کھول دے. ویسر لی امری, جو میری ڈیوٹی لگائی ہے, جو میرے ذمہ کم لگایا ہے فرعون ول جان دا, انہوں آسان کر دے. واحلل عقدۃ من لسانی, اللہ میری زبان دی اڑکن, میری زبان دی لکنت, میری زبان دی رکاوٹ دور کر دے, میری زبان صاف کر دے. یفقہوا قولی, تاکہ وہ میری بات سمجھ سکن.
اور اگے دعا کر دینے وَجْعَلْ لِي وَزِيرًا مِّنْ أَهْلِي، اللہ میرے خاندان دے اندروں میرے بھائی ہارون نو میرا وزیر بنا دے. کینو وزیر بنا دے؟ ہارون میرے بھائی نو میرا وزیر بنا دے، میرا وزن اٹھائے گا. کہ نسبحک کثیرا ونذکرک کثیرا فإنک کنت بنا بصیرا، تاکہ اسی دو میں مل کے تیریاں تسبیحات پڑھیے، تیریاں حمداں بیان کریے، تیریاں کبریائیاں بیان کریے. اسی زمین تے اللہ تیریاں حمداں بیان کر دے ہوئیے اور تو عرش برین تے سانو ویندا ہووے. موسیٰ علیہ السلام نے جتنیاں دعاواں کیتیاں نے اللہ نے ساریاں ہی قبول فرما لئیاں. سینہ بھی کھول دیتا اور معاملات دے اندر آسانی بھی کر دیتی اور زبان دی رکاوٹ اور لکنت بھی دور کر دیتی، بات نو آواز نو صاف کر دیتا اور ہارون علیہ السلام نو موسیٰ علیہ السلام دا وزیر بنا دیتا. ایک کون نے؟ نبی موسیٰ علیہ السلام. لیکن جدو میرے تے تیرے پاک پیغمبر دیاں واریاں آئیاں اللہ فرما دینے الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک. اللہ فرما دینے الم نشرح لک صدرک، اے پیغمبر اساں تیرا سینہ آپ ہی کھول دیتا ہے، تیرے معاملات نو آسان کر دیتا ہے، تیرے وزن نو اساں آپ اٹھا لیا ہے جو کمر توڑ دین والا سی. ورفعنا لک ذکرک، اے پیغمبر اسی تیرے ذکر نو بلند کر دیتا ہے. جے ذکر نو اللہ بلند کرے کوئی کٹا سکدا؟ اور میں دسنا چاہنا موسیٰ علیہ السلام دیاں دعاواں اللہ نے قبول فرمائیاں. موسیٰ علیہ السلام نے زبان دی صفائی، زبان دی لکنت نو دور کرن واسطے کیدے کولوں مدد منگی؟ اللہ نے موسیٰ دی زبان صاف کر دیتی، آسانیاں پیدا کر دیتیاں، ہارون علیہ السلام نو وزیر بنا دیتا. ہارون اللہ فرما دینے اذهبا الى فرعون انہو طغى، اے موسیٰ علیہ السلام اے ہارون علیہ السلام ہن تسی دونوں فرعون وال جاؤ. اذهبا الى فرعون، دوویں فرعون وال جاؤ. انہو طغى، او بڑا سرکش ہے، بڑا سر پھری ہے، بڑا کھر دماغ ہے، الٹیاں بولیاں بولن والے. فقولا له قولا لینا لعلہ یتذکر او یخشا. اے موسیٰ علیہ السلام جی، اے ہارون علیہ السلام جی، تساں فرعون کل جانا ہے. فرعون بڑا اکھر دماغ ہے، غلط گفتگو کر دے، چنگی بات دا مندہ جواب دیندہ ہے، برا بول دے مندہ بول دے. لیکن تسی میرے نبی ہو تو آڈے واسے قطن اجازت نہیں او دیاں غلط باتاں دا جواب غلط انداز دے اندر دے ہو. فقولا لہو قولا لینا، تساں نرم زبان استعمال کرنی ہے. لعلہ یتذکر کرو او یخشا، شاید تواڈی نرم زبان دی وجہ تو نصیحت پکڑ جائے تے اللہ کولوں ڈرن والا بن جائے. نبیاں نو اللہ دا حکم ہے کہ تساں زبان نرم استعمال کرنی، اور میرے اور تواڈے پاک پیغمبر نے ہمیشہ صاف زبان، اچھی زبان اور مٹھی زبان استعمال کی تھی. کسی نے خوب کیا نا او دی ایک کلڑی جان سی، نبی پاک دی او دی ایک کلڑی جان سی، او دا دشمن سارا جہان سی. گل سچی تے مٹھی زبان سی، تدے سارے جہان تے چھا گیا. نبی پاک نے سچی زبان، سچی بات اور مٹھی زبان استعمال کیتی ہے، اور رسول اکرم صلی اللہ علیہ وسلم سارے جہان تے چھا گئے. دعا کرو اللہ سانو سچی زبان اور مٹھی زبان استعمال کرن دی توفیق عطا فرمائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم موجود نے، ایک عورت اپنے بچے نو صداں پہ مار دی، آواز دے رہی ہے جویں بیبیاں اپنے بچیاں نو سدیاں نے. نبی پاک دے سامنے ایک عورت اپنے بچے نو آوازاں دے رہی ہے،
सदा पे मार दिए, बेटा इधर आ मैं तेनू कोई चीज देवा, शह देवा तेनू। बे बात समझ आ रही है? नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, बीबी तू अपने बच्चे नू की देना चाहनी है? वो औरत कहन लगी, या रसूल अल्लाह मैं अपने बच्चे नू तां पे सदनी आ, मैनू खजूर देनी। की देनी है? खजूर देना चाहनी है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, बीबी मेरी बात गौर नाल सुन ले, अगर तू बच्चे नू बुला के चीज देन दे बहाने, शह देन दे बहाने बच्चे नू बुला के चीज ना दिती, तेरे कागजात दे अंदर अल्लाह दे हां तेरा झूठ लिखिया जाएगा। ये झूठ लिखिया जाएगा जे बच्चे नू बुला के उन्होंने चीज ना देवे, बच्चे नू सद्या, पुत्र आ तेनू टाफी देवा, आ तेनू शह देवा, लेकिन बुला के चीज अगर ना दी जाए, नबी पाक ने फरमाया, ए बीबी तेरे कागजात दे अंदर अल्लाह दे हां तेरा झूठ लिखिया जाएगा अगर बच्चे नू बुला के तू कोई चीज ना दी। कुरान मजीद दे अंदर अल्लाह ताला दा इरशाद गिरामी है, आयो हिब्बो अहादुकुम अन याकुला लहमा अखीहि मैता। लोगो तुहाडे अंदरों कोई बंदा पसंद करदा है कि ओदा भाई फौत हो जाए। कौन फौत हो जाए? ओदा भरा फौत हो जाए, भाई फौत हो गया, छोटा है या बड़ा। क्या तुहाडे अंदरों कोई बंदा पसंद करदा है कि उसका भाई फौत हो जाए और वो कहे मैं अपने भाई दा गोश्त खा लवां? आयो हिब्बो अहादुकुम अन याकुला लहमा अखीहि मैता। कौन पसंद करदा है जिहदा भाई फौत हो जाए वो कहे चलो हुण गोश्त कट के सालन बना लईए, हंडी बना लईए, एदा गोश्त खा लईए। ठट्टे अशमत दे लोगों, गिरदो नवा तो आने वाले लोगों, तुहाडे अंदरों कोई बंदा ये पसंद करदा है कि भाई फौत हो गया होवे ते ओदा गोश्त कट के खा लवे? जेड़े नहीं पसंद करदे हो हाथ खड़े कर। कोई भी पसंद नहीं करदा कि ओदा किसी दा भाई फौत हो जाए और अपने भाई दा गोश्त खाए। नबी करीम ने फरमाया, जेड़ा बंदा किसी मुसलमान भाई दी गीबत कर दे, चुगली कर दे, ओदे कंडियों पिछो ओदे ते तोहमतां लगांदा है, इल्जाम लगांदा है, गलत बयानियां कर दे, मेरे ते तेरे पाक पैगंबर ने फरमाया, जेड़ा बंदा जेड़ा मुसलमान किसी दूसरे मुसलमान दी गीबत कर दे, वो इस तरह जिवें अपने भाई दा गोश्त खा रहा है। जेड़ा गीबत करदा है, चुगली करदा है, वो इस तरह है जिवें मुर्दा भाई दा गोश्त खान वाला है। गीबत तो कोई नहीं ना करदा साडे चो। हुण हाथ खड़ा करो खजे ने अज तक गीबत ना कीती होए। हुण एक दो ही वो भी डर के नीवा ही करदे। मेरे भाई, कॉन्फ्रेंसां दा मकसद अपने अमाल नू दुरुस्त करने, अपनी इस्लाह करने। मैं भी अपनी इस्लाह करा, तुसी भी अपनी इस्लाह करो। अगर ये बात ही पल्ले बन लईए कि अज तो बाद असी अपनी जुबान का इस्तेमाल सही करना है, इंशाअल्लाह कॉन्फ्रेंस कराने वालियां नू भी अल्लाह ताला दे बदले अजर अता फरमाएगा और अमल करने वालियां नू भी अल्लाह दे बदले अजर अता फरमाएगा। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम तो पूछया, नबी करीम ने पूछया, रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पूछया लोगां तो, ओ कायनात दे लोगों, झूठ ना बोलिया करो, गीबत ना करया करो, मना फरमाया। और फिर नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम मजमा एक दिन लग गए, सहाबा किराम बैठे ने, नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने मिंबर ते जलवा अफरोज ने। रसूल अकरम तो पूछया गया, अयकूनु मोमिनन जब्बानन, अल्लाह दे नबी क्या मोमिन बुज़दिल हो सकता है? और ठट्ठे अशमत दे लोगों, रा बरादरान, दीगर साथियों, नबी पाक तो पूछया गया क्या मोमिन बुज़दिल हो सकता है? वो बुज़दिल समझते हो ना, डरपोक। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, नाम, हाँ हो सकता है मोमिन बुज़दिल। आपने फरमाया मोमिन बुज़दिल हो सकता है। फिर पूछया गया, या रसूल अल्लाह
ایکون مومنا بخیلا، کیا مومن بخیل ہو سکتا ہے کہ نہیں؟ بخیل انہوں آندے نے جڑا خرچ ہی نہ کرے، پیسے ہے نے نہ بیوی نو دے نہ بچیاں نو دے، جائز خرچہ بھی نہ کرے، قرض ضروریات پوری نہ کرے، انہوں بخیل کیا جان دے؟ ایکون مومنا بخیلا، کیا مومن بخیل ہو سکتا ہے کہ نہیں؟ نبی کریم نے فرمایا ہاں ہو سکتا ہے، مومن بخیل ہو سکتا ہے۔ پھر پوچھا گیا یا رسول اللہ ایکون مومنا لعانا، کیا مومن لعنتان کرنے والا بعض دفعہ جذبات دے اندر غصے دے اندر آ جائے، لعنتان کرنے والا، گالی گلوچ کڈن والا، چنگے ماڑے الفاظ بولن والا، کیا مومن ہو سکتا ہے؟ نبی پاک نے فرمایا ہاں ہو سکتا ہے، جذبات لعنتان بھی کر سکتا ہے، بددعاواں بھی دے سکتا ہے۔ پھر پوچھا گیا یا رسول اللہ ایکون مومنا کذابا، کیا مومن جھوٹا ہو سکتا ہے؟ نبی پاک نے فرمایا لا، نہیں۔ مومن بزدل ہو سکتا ہے، مومن بخیل ہو سکتا ہے، مومن لعنتان کرنے والا ہو سکتا ہے، لیکن نبی پاک تو پوچھا گیا ایکون مومنا کذابا، کیا مومن جھوٹا ہو سکتا ہے کہ نہیں؟ رسول اللہ فرما دینے لا، نہیں ہو سکتا۔ ایمانداری دسو نبی پاک نے کہا مومن جھوٹا نہیں ہو سکتا، جیڑا جھوٹا ہے وہ مومن ہو سکتا؟ جے مومن جھوٹا نہیں ہو سکتا تے جھوٹا مومن مارے ساری دیہاڑی کوڑ جھوٹ بولے اور کہے میں مومن ہاں، میں ایماندار ہاں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا مومن جھوٹا نہیں ہو سکتا، اللہ تعالیٰ سانو سچا بنن دی توفیق عطا فرمائے۔ نبی کریم نے فرمایا قیامت دا دن ہوئے گا یلقا کتابہ منصورا، انسان دے سامنے او دی کتاب کھول دیتی جائے گی، ہر بندے دے سامنے او دی زندگی دی کتاب کھول دیتی جائے گی، اور وہ بندہ اپنی کتاب پڑھے گا، وہ دے اندر نیکیاں بھی نے برائیاں بھی نے۔ جدوں یہ بندہ اپنی کتاب پڑھ دے مین نیکیاں جو انہیں کیتیاں نے، مین نیک عمال جو دے ذہن دے اندر سن، جدوں یہ کتاب پڑھ دے وہ دے اندر وہ لکھیاں ہی نہیں۔ جی میں فلان جگہ جمعہ پڑھن جاندہ سا، فلان جگہ جمعہ پڑھان جاندہ سا، فلان جگہ میں مسجد بنائی سی، فلان جگہ میں غریب دی مدد کیتی سی، فلان بچی نو میں جہیز دا سامان دیتا سی، جو مین نیکیاں دے ذہن دے اندر سن نا، وہ کتاب جدو کھولے گا او دے اندر وہ نیکیاں نظر ہی نہیں آن گیاں۔ پوچھے گا یا رب این حسنات قضا و قضا، اللہ میریاں فلاں نیکیاں اس کتاب دے اندر نہیں مل رہیاں، این حسنات قضا و قضا، میریاں فلاں نیکیاں کدھر نے؟ یہ دے اندر موجود نہیں، مینوں نظر نہیں آندیاں۔ میں ساری کتاب کھولی ہے، سارے صفحے ویکھے نے، فلاں نیکیاں اس کتاب دے اندر مینوں نہیں ملیاں۔ این حسنات قضا و قضا، میرے تے تیرے پاک پیغمبر نے فرمایا، اللہ فرمائے گا محیط بے اغتیاب الناس، لوگاں دیاں غیبتاں کرن دی وجہ تو میں تیریاں نیکیاں مٹا چھوڑیاں نے۔ لوگاں دیاں غیبت کادے نال کر دے ہو؟ زبان نال ہی ہوندی ہے نا غیبت، چگلی۔ فرمایا محیط بے اغتیاب الناس، لوگاں دیاں غیبتاں تے چگلیاں کرن دی وجہ تو میں تیریاں نیکیاں مٹا چھوڑیاں نے۔ میرے بھائی جان اگر اپنیاں نمازاں دا، اپنے روزیاں دا، اپنے جمعے پڑھان دا، جمعے پڑھن دا، مسجداں بنان دا، جہاد کرن دا، حج عمرے کرن دا ثواب اللہ دے ہاں دیکھنا چاہتے ہو، اللہ کو حاصل کرنا چاہتے ہو، آج اللہ دے نال اپنے دل دے اندر وعدہ کرو کہ اسی کسے مسلمان دی غیبت نہیں کران گے۔ کیوں بھئی یہ بات پسند ہے؟ غلطیاں ہو جاندیاں نے، انسان خطا کار ہے،
کل ابن آدم خطاء، ہر ابن آدم خطا کارے، غلطی دا ہو جانا کوئی محال نہیں، لیکن غلطی تے ڈٹیا رہنا بہت بڑا ظلم ہے، بہت بڑی زیادتی ہے، بہت بڑا اپنے آپ نال زیادتی کر دے وہ بندہ جو غلطی تے ڈٹیا رہندا ہے۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا خیر الخطائین التوابون، بہترین خطاکار او لوگ نے جو خطاواں دی توبہ کر لین، اللہ کو معافیاں مانگ لین۔ ساتھیو اج دے اس درس قرآن دے اندر، اس پیغام اسلام کانفرنس دے اندر میرا پیغام یہ ہے کہ اسی اپنی زبان نو درست کریے۔ انشاءاللہ ثم انشاءاللہ اگر ساڈی زبان درست ہو گئی، ساڈا دل درست ہو جائے گا، ساڈا دل درست ہو گیا، ساڈا ایمان درست ہو جائے گا، ساڈا ایمان درست ہو گیا، اللہ جنت دا حقدار بنا دے گا۔ دعا کیجئے اللہ سانو سب نو زبان دی پابندی کرن دی، زبان نو صحیح استعمال کرن دی توفیق عطا فرمائے۔ استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔